اندر ایمان جیسی دولت ہوئے وہ بندہ رب نو بھی پیار ہے مصطفیٰ نو بھی پیار ہے تو میں کہ جڑا ایمان والا کائنات میں حضور دا امتی رب نو بھی پیارا تے مصطفیٰ نو بھی پیار ہے تے جڑا ایمان والے دا والی ہوئے مولا علی رب نہ کنا کو مصطفیٰ نہ پیار کر دے رب نہ کنا کو پیار کردہ ہوئے گا جڑا ایمان والے دا والی ہے شہنشاہ ولایت ہے ولیاں دا سلطان ہے نبیاں دے سلطان تے مصطفیٰ نے بڑاؤ کا جملہ نہیں میں پیش کیتا نبیاں دے سلطان مصطفیٰ نے تے ولیاں دے سلطان مرتضیٰ نے نبیاں دے سلطان مصطفیٰ نے ولیاں دے سلطان مرتضیٰ نے اور شان مرتبہ کمال کیسا حضور جی دا ہاتھ پھڑ کے فرمان علی مومن تینوں چھڑ نہیں سکتا اور منافق تینوں اپنا نہیں سکتا مومن تینوں چھڑ نہیں سکتا اور منافق تینوں اپنا نہیں سکتا کیا کہنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ تو روایت ہے آپ فرمانے نے مدینے دے بازار تے کس جگہ تے بندے کٹھے بیٹھے ہوں تے سانو شک ہوئے نہ بندیاں چے کوئی بندے منافق نہیں یا چنگے نہیں ابو سعید خدری کہنے نے اسی ایک کسوٹی رکھی سی سنو ہون دی صدی فی زمانہ عالوی وہ کسوٹی سے آپا دے طریقے تو چلی آ رہی ہے اگر کسے نو چاہی دیئے اگر کسے دے من چے پتہ چلے فلانا بندہ ایمان نہ کیسا تعلق ہے مولا علی پاک نے کنی کو محبت رکھ دے کسوٹی 1500 سال پہلا چلی آ رہی حضور دی امت تک حضرت ابو سعید خدری کہنے نے وہ کسوٹی سائے رکھی سی مدینے دے بازار تے کسی جگہ تے کوئی مجمع بیٹھا ہونا سانو شک ہونا انہاں چے کوئی بندے ایمان والے ہے نہیں یا نہیں ہے اسی اس مجمع سامنے جا کے پیر علی دا نام لے لیندے سا اگر نام سن کے انہاں دا چہرہ کھیل اٹھنا سی اسی سمجھنے سا مومن نے جو چہرے تے وٹ پیندے سا اسی سمجھنے سا منافق بیٹھے ہوئے نے سمجھنے سا منافق بیٹھے ہوئے مولا علی دا نا ہی کسوٹی بولو نہ دب کے بولو سبحان اللہ علی پاک دا تے مانے نام دا تے مانے بلندی والے اس نام دی بلندی دا اندازہ ہوئی کر سکتے ہیں جنہا بخت رب کریم نے بلند فرما دیتا اور علی دا تے مانے بلندی والا ہے حضور امام الانبیاء تاجدار مدینہ اگلا فرمانے مصطفیٰ حدیث مصطفیٰ حضور فرمانے نے علی تیری محبت گناہاں نو انج کھا جاندی ہے جویں اگ لکڑی نو کھا جاندی ہے حدیث میرے نبی دی یا رسول اللہ فرمان ہے فرمان سن کے چہرہ ہوئی خوشی نہ کھیل اٹھے گا جس چہرے نو حضور نے اپنی نظر رحمت دا کمال عطا فرمائے اور حضور فرمانے نے وسے و چہرہ سلامت رہے و چہرہ جیڑا میرا فرمان سن کے گلاب دے پھٹ کو کھیل اٹھ دے میں کہ حضور دے ہر فرمان کمال والے نے ہر فرمان دے غلام نو کھیل اٹھنا چاہیے خوش ہو کے بولنا چاہیے پر ایک ایسا فرمان ہے جنہیں جو دوریاں رب نے برکتہ رکھی ہے مصطفیٰ فرمانے نے علی سبحان اللہ کیا کہنا میرے تے سونے تے تیرے پاک نبی میرے آقا فرمانے نے علی تیری محبت گناہاں نو انج کھا جاندی ہے جویں اگ لکڑی نو کھا جاندی ہے فرمایا علی تیری محبت گناہاں نو انج کھا جاندی ہے جویں اگ لکڑی نو کھا جاندی ہے بولو دب کے بولو سبحان اللہ مولا علی پاک معتبر روایات وچے قرآن کریم کے اندر کسے صحابی دی شان وچ اینی آیتاں نہیں اتریاں جنیاں آیتاں مولا علی دی شان وچ رب نے نازل فرمایا دے اور شرف چھوٹے حضور علی دا ہاتھ پڑھ کے فرمانے نے علی غسل جنابت دی حالت وچ بھی بندے تو غسل فرض ہویا ہے مسجد سے قدم نہیں رکھ سکتا مسجد سے قدم نہیں رکھ سکتا میرے نبی فرمانے نے علی غسل جنابت دی حالت وچ بھی تو تے میں مسجد سے جا بھی سکنے یا مسجد جو آ بھی سکنے یا جب بھی کوئی برابری تے مثلیت تے دعوے کرے تے پھر اُتی اپنی مرضی ہے حضور فرماتے ہیں علی تو تے میں غسل جنابت دی حالت وچ بھی مسجد سے جا بھی سکنے ہیں تے مسجد جو آ بھی سکنے ہیں ایسا کمال ہے ایسا شرف ہے او علی پاک جنہاں دے بارے چ حضور نے فرمایا علی لحموں کا لحمی تیرا گوشت میرا گوشت حدیث ہے میرے نبی دی حضور فرماتے ہیں
جسموں کا جسمی، علی تیرا جسم میرا جسم، تیرا گوشت میرا گوشت، تیری جان میری جان، میری جان تیری جان۔ حضور نبی امام نے ایوجے کمال اور شرف عطا فرمائے نے، ساری زندگی بندے دی ختم ہو جائے، فضائل پڑھ دیا، کمال سن دیا، پڑھ دیا، اور زندگی نے ختم ہو سکتی ہے، مصطفیٰ دے ویر علی دے کمال ہی ختم ہو سکتے۔ اپنے کمال کیسے عطا فرمائے نے، شرف کیسے عطا فرمائے نے؟ حضور تیرے تو میرے امام الانبیاء تاجدار مدینہ میرے آقا فرمانے نے، جڑا آدم علیہ السلام نے انہاں دے کمال تے ویکھنا چاہندا ہے۔ حدیث لفظ میرے آقا فرمانے نے، جڑا آدم نو انہاں دے کمال تے ویکھنا چاہندا ہے، جڑا موسیٰ نو انہاں دی گرفت وچ ویکھنا چاہندا ہے، ابراہیم نو انہاں دے علم وچ ویکھنا چاہندا ہے، حضرت یوسف نو انہاں دے حسن وچ ویکھنا چاہندا ہے۔ میرے نبی فرماندے نے، او میرے ویر علی نو ویکھ لو۔ کوئی چھوٹا فرمان نہیں سنیا، کہ چھوٹی گل نہیں سنی۔ میرے آقا فرماندے نے، جڑا آدم نو دے کمال تے ویکھنا چاہندا ہے، موسیٰ نو دی گرفت تے ویکھنا چاہندا ہے، ابراہیم نو دے علم وچ ویکھنا چاہندا ہے، یوسف نو دے حسن تے ویکھنا چاہندا ہے، اینے نبیاں دے کمال میرے نبی فرماندے نے، ساری تقریر جڑی ہو گئی ایک پاسے، جڑی اگوں ہونی ایک پاسے، اس جملے دا وزن کعبے دے رب دی قسم ایک پاسے۔ حضور فرماندے نے، جڑا آدم نو دے کمال تے ویکھنا چاہندا ہے، جڑا موسیٰ نو دی گرفت وچ ویکھنا چاہندا ہے، جڑا ابراہیم نو دے علم تے ویکھنا چاہندا ہے، جڑا اللہ دے نبی یوسف نو او دے حسن تے ویکھنا چاہندا ہے، او میرے ویر علی نو ویکھ لے، ایک علی وچ سارے کمال نظر آ جان گے۔ سبحان اللہ، علی وچ سارے کمال نظر آ جان گے۔ سبحان اللہ، ایک علی وچ سارے کمال نظر آ جان گے۔ کیا کہنا مصطفیٰ دے ویر دا، بولو نا دب کے بولو سبحان اللہ۔ اور میرے آقا فرمانے نے، علی تیرا چہرہ ویکھنا عبادت۔ اور حضور نے اگلا جملہ جڑا فرمان ارشاد فرمایا، حضور فرماتے نے، علی تیرا چہرہ ویکھنا تے جڑی عبادت ہے، تیرا ذکر کرنا بھی عبادت ہے۔ سبحان اللہ۔ کاندھے پہ کبھی باپ، پشت پہ کبھی بیٹا، کاندھے پہ کبھی باپ، پشت پہ کبھی بیٹا۔ او فتح مکہ دے دن حضور نے علی نو اپنے کندھیاں تے چڑھا کے جدوں بت تڑوائے تے حسنین کریمین کا ہزاراں مرتبہ زمانے نے ویکھیا نا، مدینے دے بازاراں تے مسجد نبوی وچ، مسجد نبوی دے منبر تے مسجد نبوی دے مصلی تے ہزاراں مرتبہ، ہزاراں بندیاں، ہزاراں مجمع تے کئی مرتبہ نبی نو ادا اور کمال کراندیاں وکھاندیاں ویکھیا۔ کاندھے پہ کبھی باپ، پشت پہ کبھی بیٹا، ہم نے تو نبوت پہ امامت کو دیکھا۔ کاندھے پہ کبھی باپ، پشت پہ کبھی بیٹا، کاندھے پہ کبھی باپ، پشت پہ کبھی بیٹا۔ حضور نے حسنین کریمین بھی بکھرا پیار کیتے، اور حسنین کریمین دے بابا علی نے بھی بکھرا پیار کیتے۔ آؤ نا اپنے پیر علی دا ذکر کرے لگے ہو، بولو نا یار، ایڈی بچی سبحان اللہ، علی دا ذکر، شہنشاہ کمال ولایت بادشاہ دا ذکر، طبیعت وہی مچلے گی، دل وہی مچلے گا، مزاج وہی مچلے گا، جنہیں مزاج میں مصطفیٰ دے یارہ دی محبت شامل ہے۔ کعبے دے رب دی قسم، تے حشر دے میدان چ ابو بکر دی محبت سوا دامن خالی ہے، تے علی دی محبت سوا دی نہ قبر تے پہنچے گی نہ حشر تے پہنچے گی۔ یہ محبت ہوئے گی دے دامن تے اللہ کریم دا دعا جانا تے کرم شامل آوے گا۔ علی پاک دا وجود ہے، جنہیں خالی مصطفیٰ محبت نے کی تھی، بلکہ مصطفیٰ تے رب کریم نے محبت، اللہ کریم نے محبت کی تھی ہے۔ کوئی مقام ہوئے، کوئی جگہ ہوئے، حضور نبی نے امام نے کس کمال نے نوازیے۔ حضور امام الانبیاء تاجدار مدینہ میرے نبی دی عمر 20 سال مبارک۔ کتنی عمر میرے نبی دی؟ 20 سال۔ تے حضور دا چاچا ابو طالب، جناب ابو طالب یمن دے سفر سے گئے ہوئے نے، تجارت دے سلسلے وچ سامان لے کے تجارت دے سلسلے سے یمن گئے ہوئے۔ بڑی توجہ، اپنے پیر علی پاک دا ذکر کرن لگا، اس خاندان دا ذکر کرن لگا جس خاندان تو اللہ کریم نے ناپاکی نو دور کر دیتا ہو، جس خاندان تو اللہ کریم نے، اللہ کریم خالق نے ناپاکی نو دور کر دیتا ہو، جس خاندان تو اللہ کریم نے پلیتی نو دور کر دیتا ہو، جس خاندان
تو اللہ کریم نے بے حیائی اور فحاشی دیریانی نہ وہ بستگی رکھنے والے لوگوں کو دور کر دیتا. اور زمانے والے اس پیر علی دا ذکر کر لگا وا, اس شہنشاہ ولایت دا ذکر کر لگا وا, اس ولیاں دے بادشاہ دا ذکر کر لگا وا, اور جنہوں رب نے ویر دیتا ہے اور نبیاں دا سلطان ہے, خود ولیاں دا سلطان ہے, پتر جنتی جوانہ دے سردار نے, یہ رب نے یہ رب نے بیوی دیتی ہے جنتی عورتوں دی سردار ہے. حسنین کریمین دے نانا جان نبیوں دے سلطان, جو میرے بل کر کے بولنا میرا, تے باپ حسنین کریمین دا ولیاں دا سلطان, تے خود جنتی جوانہ دے سردار, تے ماں جنتی عورتاں دی سردار. کیسا رتبہ ہے, کیسا اس خاندان تو جڑے آئیں گا تو بھی چیک کریں گا, جس زاویہ تو بھی چیک کریں گا, رحمت ہی رحمت ہے, کریم ہی کریم ہے, کمال ہی کمال ہے. اور کمال اتنا خود سر دیئے چادرہ دے دے کے اور تھوڑ مندہ دیئے تھوڑا پوریاں کرن, لوڑ رکھ لے کے آنے والے دیئے لوڑا پوریاں کرن, دل دی تمنا لے کے آنے والے دیئے تمنا پوریاں کرن. خیر گل ذکر خیر بات چن لے, اپنے پیر علی پاک دے پاک خاندان دا ذکر کرنا پیا. حضرت علی پاک دے ابا جان جناب ابو طالب یمن دے سفر تے گئے ہوئے نے, تجارتی قافلہ لے کے گئے ہوئے نے. پتہ چلیا ایک بابا عالم آسمانی کتاباں دا 300 سال دی عمر ہے. جناب ابو طالب دے دل تے خیال شوق پیدا ہو رہا, اس بزرگ نے ملاقات کرنی چاہیے. اتنا پرانا بندہ 300 سال دی عمر, او دی عمر دی کفیت ہے عالم, اے دی چہرے تے پلکاں جھکیاں ہوئیاں نے. جڑا آ کے گل کر دے اور گفتگو کر دے, او پلکاں اٹھا کے بابا اودن گل کر دے. علی دا باپ ابو طالب جدو اس بابے دے سامنے گیا ہوئے, ابو طالب اس راہب دے سامنے گئے نے. عیسائی راہب پرانیاں کتاباں دا عالم, 300 سال عمر دی. ابو طالب جناب ابو طالب علی پاک دے ابا جان اس راہب دے سامنے جا کے بیٹھے نے. راہب کہنے لگا, اے پرونیاں لگ دے تم مکہ تو آیا ہوئے. نہیں بولنا, علی دے باپ دا ذکر کرنا پیا, اس خاندان دا ذکر کرنا پیا, اس قریب خاندان دا ذکر کرنا پیا. اور جتھے اپنے تے اپنے کوئی کافر دا پتر بھی آ جائے انہوں بھی خالی نہیں موڑیا جاندہ, او دا دامن رحمت نے بھر کے واپس کیتا جاندہ, او دی خالی تمنا نو تمنا نہیں رہن دیتا جاندہ, او دی خواہشہ نہیں رہن دیتا جاندہ, او دی طبیعت میں کمال رحمت بھر کے واپس کیتا جاندہ. علی دا باپ ابو جناب ابو طالب راہب دے سامنے بیٹھے. راہب کہنے لگا, پرونیوں لگ دے مکھیوں آیا ہوئے. خدا سلامت رکھے, چہرہ زبان سلامت رکھے, جرا اس قریب خاندان دے ذکر جدی زبان بولے. راہب کہنے لگا, مہمانہ لگ دے تو مکے تو آیا ہوئے. جناب ابو طالب کہنے لگے, ہاں مکھیوں آیا ہویا. اگلا لفظ کہنے لگا, لگ دے قریش خاندان بچ ہوئے. بولنا مہربانی جاڑی وہ کی نبی دے علم تو اگے نہ دے, میں کوئی دیوار پیچھے دی خبر نہیں جان دے. میں کہا شکایت ایسی گل نہیں کرنی, اے نبی دے علم تے دور دی گل ہے. اس زمانے میں عیسائی راہب 300 سال عمر رکھن والا جناب ابو طالب نو کہنے لگا, مکیوں آئے, قریش خاندان وچ ہوئے, بنو ہاشم وچ ہوئے. اچھا اگر اگلی گل بھی سن, ابو طالب کہنے لگا گلاں بڑی توجہ نو سننا پیا. کہنے لگا, اللہ نے تیرے بھائی نو ایک ایسا پتر دیتا ہے. جملے تو تساں بولنا, میں مٹھا بولاں گا, لیکن جاڑی سبحان اللہ دی آواز مصطفیٰ دی محبت نہ لبریز گنبد خضرا تک نوکری پیش کر دی جائے گی. عیسائی راہب کہنے لگا, ابو طالب اللہ نے تیرے مرحوم بھائی, جڑا تیرا بھائی ہے نا عبداللہ دا نام ہے, انہوں جڑا پتر دیتا ہے او دا نام محمد ہے, تے نبی آخر زمان ہے, وہ ختم نبوت دا تاجدار بن کے آنے آئے. ابو طالب کہندے نے, میں وہ دی گل سنی تے تھوڑا جا لرزہ آیا. ابو طالب علی پاک دے ابا جان دا نام ہے جناب ابو طالب. ابو علی پاک 4 بھائی نے, طالب, جعفر, عقیل, علی. نہیں بولے, مٹھے بولے. اس خاندان دا ذکر کرنا پیا جنہ دے بارے کھڑی شریف دے شہنشاہ حضرت میاں محمد بخشا فرمانے نے, اور آل نبی اولاد علی دی سیرت شکل ہونا دی, اور نام لیا لکھ باپ نہ رہنے دے بیٹی اندر دی جانی. سبحان اللہ, تکبیر, اللہ اکبر, یا رسول اللہ, شان مصطفیٰ.
خاندان مصطفیٰ بولو نا زندہ باد بولو جڑا اس خاندان دے زندہ باد بولے حضور بھی اس کو زندہ باد قرار دے دے جنہی طبیعت اس خاندان دے ذکر سن کے خوش ہوندی ہے کعبے دے رب دی قسم اور خدا دا شکر ادا کرن دے نال نال گھر جا کے ماں دے قدم چومنے چاہیے نے اس خاندان دی محبت ابے دی وراثت چ نہیں ملدی اماں دی شرافت وچ ملدی ہے اس قریب خاندان دی محبت اے پیو دی وراثت چ نہیں ملدی نہیں سمجھے جملہ اگر بزرگ بیٹھے نے میرے قبلہ والدے گرامی دے قدمہ چ بہن والے ساری زندگی چٹیاں داڑیاں آ گئیاں کتے چھوٹے چھوٹے ہوندے تھا جدوں دے بابا جی اللہ پاک چاچا شوکت صاحب دی یادی کرے اے طبیعت ٹھیک ہوے نہ ہوے موسم جیڑا بھی ہوے انہاں محبت رسول اور کمال پورا کرنا ہوندا جتنے بھی بیٹھے ہو ایک گل حقیقت مبنی گل ہے جڑا بندہ ذوق اور محبت لے کے آندا خدا رونا کرم اور رونا فضل عطا فرماندا ہے اور اس خاندان دا ذکر کرنے پہ جس ذکر بارے کسی مولوی دا فرمان نہیں کسی مفتی دا فرمان نہیں کسی محدث گل نہیں کرتا پیا نبیوں نے امام فرمانے نے علی تیرا ذکر این عبادت ہے اچھا جڑا بندہ آج نہیں بولیا کروں گے کو قسم کھا کے آیا میں جا کے نہیں بولنا ذکر علی وچ چپ کر کے سن کے اٹھ کے آ جانا اس بندے کے میں اپیل کروں گا ذکر علی وچ بولنا ہونے میں جدی آواز پیر علی نو سونی لگنی ہے مہربانی سورج دی گرمی تپش اینی نہیں کہ بندہ بول بھی نہ سکے ذکر محمد والے محمد وچ اور بندہ بولے اور جدی ماں نے اللہ بلر باوے دیا لوریاں دے کے نہیں پالیا محمد والے محمد درود پڑھ کے پتر نو پالیا ہے خدا سلامت رکھے چہرے جناب ابو طالب کہنے نے میں اس عیسائی راہب جب سامنے بیٹھا ہو راہب کہنے لگا مکی ہوئے ابو طالب کہنے لگے ہاں بنو ہاشم خاندان وچوں ہاں قریش قبیلے وچوں ہاں انہیں کہا تیرا بھائی مرحوم عبداللہ دنیا تو جا چکے ہیں انہیں کہا بالکل جا چکے ہیں او دا پتر دا نام محمد بالکل ہے نبی آخر زمان ختم نبوت تاجدار بالکل ہے انہیں کہا اچھا اگلا جملہ سنمان ذرا بڑی توجہ نہ ان جدی طبیعت میں چین پیر علی دا ذکر سننے واسطے او بندہ بولے گا جملہ میں پہلی مرتبہ پیش کرنے لگا ہوا اور اس جملے تے فدا ہو کے بولے دعا کرنا کریم خالق اٹھن تو پہلا اپنا خاص کرم اور رحمت دی نظریں تے بندے تے کر گئی پھر اس جملے تے بولے اور راہب کہنے لگا ابو طالب انہاں دی عمر 20 سال ہوے گی بڑی توجہ جملہ سننا ذرا اللہ کریم نے تیرے ہاں ایک ایسے پتر دی ولادت کرنی ہے او دا نام علی ہوے گا جو محمد علی ہوے گا سبحان اللہ نبی نو علم غیب نہیں اور میں کہ نبی تے اعتراض کرنا لیا پہلا عیسائی غائب نو پوچھ جا کے 300 سال عمر ابو طالب دے قدمہ چ بیٹھ کے کہنے لگا ابو طالب تیرے ہاں ابو طالب کہنے اس وقت کوئی امید بھی نہیں سی کوئی ایسا میری بیوی امید نہ بھی نہیں سی ہے کہنے نے خیر والی گل سنی تے میرے دل چ تجسس پیدا ہویا کچھ گلاں ٹھیک نے راہ کچھ مینوں تجسس وچ نے اور میں کہا کوئی دلیل ہے ہی دلیل سبحان اللہ سبحان اللہ یار کیویں بول دے سبحان اللہ طبیعت اپنی کھل کے بول رہے ہیں اور بغیر بخل بول رہے ہیں وہ کہنے لگا ابو طالب جناب ابو طالب کہنے لگے راہب کوئی دلیل ہے ہی نہیں اللہ کی دیا نے راہب کی دلیل سننا ذرا توجہ نہ کہنے لگا ابو طالب میرے دروازے دے سامنے انار دا درخت سکیا پیا ہے اور سکیاں ٹاہنیاں سک گئیاں نے ابو طالب میں دعا کرنا جے میں تیرے نال سچ بولیے اے ہرا ہو جائے گا انہیں دعا کی تھی راہب نے درخت خالی ہرا نہیں ہویا اس ویلے درخت نو انار دا پھل بھی لگ گیا ہے اسے ویلے انار دا پھل بھی لگ گیا جب ابو طالب کہنے میں حیران ہو گیا او دیاں گلاں سچیاں سنیاں گلاں میں دل نوں لگیاں کہنے میں تجارت دا کم شم کر کے واپس گھر پہنچیا بڑی توجہ جناب ابو طالب کہنے نے گھر پہنچیا گھر قدم رکھیا پہلی خوشخبری ابو طالب مبارک ہوئے سبحان اللہ جناب ابو طالب مبارک ہوئے اللہ کریم نے امید کرم نوازی رحمت مہربانی فرمائیے علی دی ولادت دا صدقہ کریم جڑا پھر اولاد ہے ان اولاد نہ اولاد جیسی نعمت نہ نواز دے جڑا دھیاں نو ترسدا مولا اونوں دھیاں جیسی رحمت عطا فرما جڑا پتراں نو ترسدا کریم خالق علی دی ولادت دا صدقہ اونوں بیٹے جیسی نعمت عطا فرما اولاداں والے دی اولاد نو لمبی اسلامی فرما برداری والی زندگی عطا فرما جناب ابو طالب کہندے نے میں گھر آ رہا خوشخبری ملی ابو طالب
طالب مبارک ہوئے تیرے گھر دے ویڑے وچ تیرے گھر دے آنگن وچ کوئی مہمان آنے والا کوئی مہمان آنے والا کوئی مہمان آنے والا ابو طالب کہنے نے میں خوشخبری سن کے خوش ہو گیا میں اسے راہب دیاں گلاں سن کے میرے دل دے اندر خوشی دا سامان پیدا ہو گیا میں سوچنے لگ پیا راہب اور گلاں تے ٹھیک کیتیاں خوشخبریاں تے ٹھیک دتیاں سن ہن کی عالم علی پاک اپنی ماں دے بطن اطہر دے اندر آئے اپنی ماں فاطمہ بنت اسد دے پیٹ دے اندر آئے ادھر حضور گاہے بگاہے لنگ دیا اپنی چاچی نو سلام کرنا دے سا اپنے چاچے نے ملاقات کرنا دے توجہ ہن کی ہو رہا ہے کہ حضرت فاطمہ بنت اسد کہندی ہے میں اپنے گھر بیٹھی ہوئی ہاں توجہ میرا کرنا گھر بیٹھی ہاں دروازے تے کریم محمد عربی آ گئے سبحان اللہ سبحان اللہ حضور امام الانبیاء توجہ میرے کرو حضور امام الانبیاء دروازے تے آ گئے جناب ابو طالب کہندے نے میں قریب بیٹھا علی دی ماں بھی قریب بیٹھی ہے کدی اگے انج نہیں ہویا توجہ میرے کرنا ذرا بڑا نازک مرحلہ جملہ آ گیا ابو طالب آپ کہندے نے میں قریب بیٹھا میری بیوی حضرت فاطمہ بنت اسد علی دی امی جان قریب بیٹھی ہیں دروازے تے حضور آ گئے اجے علی پاک دی ولادت نہیں ہوئی ہے تیرا رجب نہیں ہے تے پتنے اطہر وچ نے علی پاک اپنی ماں دے پیٹ وچ نے ذمہ داری نہ پیش کرنا پے ایک ایک جملے تے گناہگار دا پہرا ہے حضور امام الانبیاء دروازے تے آ گئے فوراً فاطمہ بنت اسد اٹھ کے کھڑیاں ہو گئیاں سبحان اللہ حیران ہو کے منظر ویکھیا اگے کدی انج نہیں ہویا سبحان اللہ توجہ کرنا اللہ کرے جملے تے پہنچ سکو اللہ کرے میں پہنچا سکا میں دینا تے پا سکا ابو طالب کہنے میں حیران ہو گئے فاطمہ بنت اسد نو تکیا محمد عربی چھوٹے نے عمر دے لحاظ نال چاچی وڈی ہے تے وڈے چھوٹے دا ادب نہیں کردے ایک ہی معاملہ سبحان اللہ سبحان اللہ فاطمہ بنت اسد کہنی ہے میرے سرتاج پتہ نہیں جدوں بھی حضور سامنے آئے نے اج پہلی مرتبہ نہیں ہے جملے تے تساں بولنا ہے جملہ جانے خدا جانے مصطفیٰ جانے مرتضیٰ جانے بولنا تساں اللہ مجھ سے سب نو اپنی رحمت اثار عطا کرے حضرت علی پاک دی امی جان فاطمہ بنت اسد جناب ابو طالب نو دستیاں نے میرے سرتاج پتہ نہیں جس دن دا بچہ میرے پیٹ وچ آیا ہے جدوں حضور سامنے آندے نے بچہ ایسی صورت اختیار کر جاندا ہے مینوں اٹھ کے محمد استقبال کرنا پیندا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یا علی زندہ باد زندہ باد اٹھ کے استقبال کرنا پیندا ہے اٹھ کے مینوں استقبال کرنا پیندا ہے اچھا جناب ابو طالب نا شاید سمجھے بھی شاید میری بیوی اپنے کو کہندی ہے بھئی انہاں امتحان دے طور تے کی کیتا بیٹھے نے دروازے تے حضور اگلے دن پھر سلام کرنا آ کے ملاقات واسطے آ گئے ہن جناب ابو طالب اٹھے اپنی بیوی دے کندھیاں تے ہاتھ رکھے سبحان اللہ سبحان اللہ میرے بل کرنا عورت صنف نازک جدوں بھی ایسا معاملہ ہوندا ہے ایام حمل دے جڑے دن ہوندے نے عورت نکاحت اور کمزوری زیادہ آ جاندی ہے تے ویسے بھی عورت صنف نازک مرد دے مقابل جناب ابو طالب نے ہاتھ رکھے انہیں کہا ویکھنا وا ہون کیویں اٹھ دیئے ویکھنا وا ہون کیویں اٹھ دیئے اللہ کرے حق ادا کر کے بول سکو میں بھی حق ادا کر کے جملہ پڑھ سکا جناب ابو طالب فاطمہ بنت اسد دے کندھیاں تے ہاتھ رکھے اور دل تے سوچیا ویکھنا ہون کیویں اٹھ دیئے اگر فاطمہ بنت اسد مصطفیٰ دے استقبال چ اٹھ دیئے تے میں کندھے پکڑے ہوئے نے اُتے ابو طالب دا زور لگنا ہے پیا پیٹ وچ فاتح خیبر دا زور لگنا ہے پیا آپ ایسی حیت اختیار کر گئے ابو طالب دے زور نو توڑ کے آیا علی دی امی پھر محمد استقبال واسطے کھڑیاں ہو گئیں فاتح خیبر دے زور دے عالم میں اگلا جملہ حیران ہو کے سننا ذرا بڑی مہربانی علی پاک دی امی جان کے نہیں جدوں حضور گھر ہوندے سے میں بیٹھی ہوندی سا حضور اٹھ کے جان لگدے سا یا سجے کھبے اپنے چاچے ابو طالب نو ملن لگدے سا جدھر حضور پھردے سا میرے پیٹ وچوں بچہ ادھر پھردا سی سبحان اللہ ہاں معتبر روایات وچ بھی علی دے ماں دے یہ ایسی کیفیت ہے کوئی انسان نہیں در سکتا ماں دے پیٹ دی کیفیت کوئی بندہ نہیں در سکتا کوئی بشر نہیں در سکتا لیکن علی نو اللہ نے کمال رتبہ عطا فرمایا کہ ماں دے پیٹ وچ نے پھر بھی حضور دا پیار سبحان اللہ مٹھے بولے مہربانی تہاڈی آخری جملے نے جے ماں دے پیٹ چ نے تے ماں نو بھی حضور دے استقبال واسطے کھڑا کیتا تے جے ولادت ہو گئی ہے
سبحان اللہ ماں کے نہیں میں سمجھا شاید نبی نے سبحان اللہ اکھا ہی نہیں کھولیا تے جہاں حضور دے ہتھاں چ آئے نے پہلے دن دا بچہ کون سمجھے تے کون اکھا بند رکھے تے کون کھولے پر اے بچہ وہ نہیں اللہ نے علی نو کمال عطا فرمایا ہے حضور امام الانبیاء ہتھاں دے لین دی دیر ہے علی نے اکھا کھول کے حضور دے چہرے دا استقبال کر علی پاک کہنے ہونگے یقیناً میرے دل دی آواز ہے علی پاک آپ کہنے ہونگے بچپنا ہوئے ماں دی گودی چی آئے نے سب تو پہلا حضور دی گود وچ حضور دے نال نال زندگی دے لمحے پروان چڑھ دے رہے نے کئی سال امام الانبیاء نے اپنے گھر وچ علی نو پالے ہو کئی سال اپنی مشیت وچ رکھیا ہون کی منظر کہندے ہونگے دلاں دے سو دے ہو گئے نے دلدار دی خاطر دلاں دے سو دے ہو گئے نے دیدار دی خاطر زمانہ سارا چھڑی آئے اساں دلدار دی خاطر کسے پروان نو پوچھیا او سڑ کے کی نبدائی اونے کیا او بے سمجھا جمال یار دی خاطر کیا پروانے نے کسی نے پوچھا نا لائٹ روشنی دے کے آگے دے اکتے دیوانے وار چل دے رہی دے آخر جان چلی جاندی ہے خیر ہے کیے کسے پروانے نو پوچھیا کسے اگر تو پیدل بندہ جڑا عشق مزاج دا مخالف ہوئے جڑا کہے ویکھو جی انگوٹھے جھک کے کی لبدا ہے تظیم نہ جھک کے کی لبدا ہے تظیم نہ کھڑے ہو کے کی لبدا ہے میں کہے دا کمال پوچھ رہی تے کسے اور کو نہیں مصطفیٰ دے ویر علی کو پوچھ جا کے آپ نہیں ہے دنیا تے نہیں آئے تے ماں نو اپنے کریم نبی دے استقبال آتے کھڑے کر دینے پہ سبحان اللہ کسے پروان نو پوچھیا سڑ کے کی لبدائی اونے کیا او بے سمجھا اونے کیا او بے سمجھا جمال یار دی خاطر اونے کیا او بے سمجھا جمال یار دی خاطر اونے کیا او بے سمجھا جمال یار دی خاطر اللہ اکبر کبیر حضرت علی شیر خدا کرم اللہ وجہ الکریم 13 رجب المرجب او دن ہے او صبح دا سورج ہے جس دن اس صبح دی روشنی وچ او آیا جڑا ولیاں دا سلطان ہے سبحان اللہ بولو یار تب کے بولو سبحان اللہ جملے تے اے جملہ کتے اور ہوئے تے کوئی سنن والے اور ہوں تے تُسا مزاج تو واقف ہی ہو تے جنہ دا حق زیادہ علی پاک دی محبت ہے جنہ دا حق زیادہ ہے جو انہاں بھی مٹھیاں بولنا تے میرا اللہ ہی حافظ دی محبت ہے اور 13 رجب دی صبح کعبے دے صحن وچ اور کعبے دی دیوار پھٹ کے جس علی دا استقبال کیتا ہے انہوں ولیاں دا شہنشاہ علی شیر خدا کہندے نے کعبے سبحان اللہ اور علی آئے کعبے وچ جنہاں کہتے نہیں آئے انہوں کو ٹھیک ہے بھائی تو اپنی جگہ ٹھیک اسی مننے علی کعبے جے آئے معتبر روایات اندر معتبر تواتر روایات میں علی کعبے میں آئے حضور امام الانبیاء تاجدار مدینہ جدو اپنی شہزادی مخدومہ کائنات ملکہ تطہیر سیدہ طیبہ طاہرہ لکھاں ارباں کھرباں کروڑا سلام اس پاک ذات ہوتے سبحان اللہ آپ کا جدو نکاح مولا علی پاک نے بس ایک گل سنان ضمن آ گئی ایک گل سنا لگا اب نکاح آیا نا کہ حضور نے پہلے نکاح پڑھا دیتا فرمایا ابو بکر عمر طلحہ زبیر ادھر آؤ اللہ نے جبریل کے ذریعے پیغام بھیجیا ہے کہ اپنی بیٹی دا نکاح علی نہ کر دو سبحان اللہ جڑی زبان ہے جے خاموش ہے اللہ کرے میں ہوں کہندا تے نہیں باقی کہنا بندا جیسے ذکر تے بھی چپ رہے چپ ہی رہ جائے تے چنگی گل ہے جڑا اجے بھی نہیں بولدا زبان دا کی فائدہ جڑی دنیا داری دے فیصلے وچ کینچی وانگو چلے تے ذکر علی وچ ایڈی بچی سبحان اللہ مصطفیٰ اپنے ہلکار غلاماں نوں بلا کے فرماندے صحابہ
اے جبریل پیغام لے کے آئے ہیں اللہ دا اپنی دھی دا نکاح علی نہ کر دیو سلامت رہو آباد رہو خدا سلامت رکھے اپنی دھی دا نکاح علی نہ کر دیو حضور نے خطبہ پڑھیا نکاح کیتا تھوڑی دیر بعد علی آ گئے روایت مختلف ہے روایت مختلف ہے اجاب و قبول کروایا جاندہ ہے پر ایک ایسا نکاح ہے جڑا کروان والا خدا ہے تے کرن والا مصطفیٰ ہے حضور نے خطبہ پڑھیا نکاح ہو گیا علی آ گئے فرمایا علی تیرا نکاح میں فاطمہ نے کر دیتے یا رسول اللہ میں راضی ہوں اچھا میں روایت میں پیش کر لگا حضور امام الانبیاء فرمانے نے اس نکاح میں جڑے صحابہ دے ہے یہ ایسا افلاک تو 40,000 فرشتے آئے افلاک تو 40,000 فرشتے آئے تبت جھیرے جہرات موتیاں نہ پڑے انہیں اگلا جملہ میں پیش کرنے لگا بڑی جلدی نہ حضور فرمانے میں 40,000 فرشتے ایک پاسے انہاں نے ہتھا وچ تبک ہیرے جہرات ایک پاسے ان کی عالم ہے اور فرشتے اوروغ علماء قیامت دی صبح تک علی نے نکاح جڑے ہیرے جہرات لے کے آئے نے حضور فرمانے نے قیامت تک فرشتے تے اورا ایک دوجے نو او علی دے نکاح دا تحفہ دیندے رہن گے سبحان اللہ امام الانبیاء تاجدار مدینہ علی پاک کعبے دے اندر آئے نے آپ دی شہزادی دا جدو نکاح ہون لگا حضور خود خریدار بن کے بازار چ گئے نے جا کے بازار وچ میرے آقا خود خریدار بن کے گئے نے اس دکان تو واری جاواں اس دکان تو قربان جاواں اور جتھے امام الانبیاء تاجدار مدینہ لکھان ہزاراں نوکر غلام خادم ہون دے باوجود حضور اپنی بیٹی دا نکاح دا جوڑا خریدن واسطے تے میرے امام الانبیاء دکان دے اندر گئے نے دکاندار ویکھ کے خوش ہو گیا حضور نے جوڑا پسند کیتا نبی فرمانے دا سے قیمت کی نہیں یا رسول اللہ تسی آگے بھاگ سنبھلنے ہو گئے مدینے دے اللہ رہے آؤ حضور میں کیویں قیمت لے سکنا فرمایا نہیں قیمت دینی پائے گی قیمت میں ادا کراں گا او دی جو جوڑے دی قیمت حضور دے کے جوڑا لے کے واپس گھر آ گئے لیا کے اپنی بیٹی نو دتا اج بھی دھیاں نہ پیار کرنے والے ہو اے بیٹیاں دی تے باپ نے کہ محبت دا کمال ہی وکھرا ہوندا ہے او جڑے دھیاں والے نے اس جملے نو یقیناً سمجھن گے جڑے بیٹیاں والے نے اس جملے دی نزاکت نو سمجھن گے حضور امام الانبیاء اپنی بیٹی واسطے نکاح دا جوڑا شادی دا جوڑا حضور امام الانبیاء لے کے آئے نے میرے آقا نے اپنی بیٹی نو لیا کے جوڑا دیتا حضور جوڑا دے کے تیاریاں تے مصروف ہو گئے نے ادھر دروازے تے دستک کوئی شام دا ویلا دروازے تے دستک کوئی آواز آئی اہل بیت محمد غریب آدمی ہو اپنی بیٹی دی شادی کرنا چاہنا ہو کوئی استعمال شدہ کوئی جوڑا دے دے میری بیٹی دے بخت سنبھلنے ہو جان گے میری بیٹی دے مقدر سنبھلنے ہو جان گے اور زمانے والے ہو حضور امام الانبیاء دا خریدیا ہوا جوڑا سیدہ پاک جدو رکھ کے سامنے چوم کے رکھے ہو میرے بابا میرا جوڑا لے کے آئے نے اور تیاں دے ناز ہی وکھرے ہوندے نے اور تیاں دے لاڈ ہی وکھرے ہوندے نے اور باپ امیر ہوے نہ ہوے اور بیٹی دی خواہش نو پورا کر دے بیٹی دی تمنا نو پورا کر دے بیٹی دی آرزو نو پورا کر دے اسی طرح حضور امام الانبیاء جوڑا لیا کے دیتا شام پہ یہ دروازے تے سوالی آ گیا سیدہ اٹھیاں کوئی پرانا جا جوڑا انہیں سوال کیتا کوئی استعمال شدہ جوڑا دے دیو سیدہ اٹھیاں کوئی پرانا جا جوڑا لگیاں دین فوراں دل چ خیال آ رہا اللہ فرماؤں ہے اونی دیر تک لیکن نہیں پا سکتے جنی دیر تک اپنی پسندیدہ چیز او دی راہ چ خرچ نہیں کر دے فوراں اٹھیاں اور جوڑا جڑے پوری کائنات زیادہ پسند ہے او جوڑا بکڑیا دروازے چ آ کے او سائل نو دے دیتا لے کے چلا گیا کریم خالق نو ادا بڑی پسند آئی اللہ نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا جا جنت میں جڑا سب تو قیمتی جوڑا ہے اور میرے محبوب دی شہزادی واسطے لے کے جا سب تو قیمتی جوڑا ہے میرے محبوب دی شہزادی واسطے لے کے جا جبریل جوڑا لے کے آگے جبریل جنت جوڑا لے کے آگے کوئی پریشان نہ ہوئے کوئی دل تھوڑا نہ کرے جی جنت جوڑا کیویں آ گیا اور جدے پترا دا درزی جبریل بن کے اور حسن حسین دیاں پوشاکاں لے کے آ سکدا ہے کہ انہاں دی امی جان واسطے کیوں نہیں لے کے آ سکدا جبریل جوڑا لے کے آئے نے اور کسے دی بیٹی دی شادی ہوئے تیری بیٹی دی شادی ہے میری بیٹی خواہش ہوندی ہے یہ رواج بھی ہے وری دا جوڑا سسرال والوں ہوندا ہے سبحان اللہ ہندی ہے جی پہلے دن وری دا جوڑا سسرال والوں ہوندا ہے جملہ میرا آخری میں جملے تے مائک چھوڑا لگا وا او علی آئے ہوندے کسے بندے دے گھر توجہ علی آئے ہوندے کسے بندے دے گھر تے پہلے دن دا جوڑا کوئی بندہ لے کے ہوندا علی آئے ہی خدا دے گھر او پہلا جوڑا میں خدا والوں تے رہنا سی نا سبحان اللہ سبحان اللہ
دن نہ جوڑا میں خدا ولو تے بننا سی سبحان اللہ اس کمال دا رتبہ رکھنے والے پیر علی دا مقام کیے رتبہ کیے حضور امام الانبیاء فرمانے نے علی سبحان اللہ تیرا ذکر عبادت تیرا چہرہ ویکھنا عبادت ام المومنین حضرت عائشہ صدیقہ اپنے باپ حضرت ابوبکر نو پوچھدی ہے بابا میں اکثر ویکھیا جدوں حضور مجلس حضور دی مجلس وچ بیٹھے ہوندے سرکار نہیں ہوندے تے تسی علی دے چہرے والی ویندے رہندے ہو لوکاں نو فراغت ہی نہیں ملدی جی کھا گئے اگ کھا گئے لڑ گئے جی انج ہو گیا شگا ایسی بکواس باری تو گریز کرنا چاہیے ہے کہ نبی دے صحابہ تے بہتان بازی ہوئے حضرت عائشہ صدیقہ کائنات سچے باپ دی سچی بیٹی حضرت عائشہ کہنی ہے بابا یارے گار ابو بکر صدیق نو بابا میں ویکھنی ہے مجلس مصطفیٰ وچ جدو حضور نہیں ہوندے تسی علی دے چہرے ول ویندے ہو ایک ایک جملے تے گناہگار دا پہرا ہن وی تے قیامت دی صبح تک وی ابو بکر فرماندے نے بیٹی میں او دے چہرے نو کیوں نہ ویکھاں اس جملے تے فدا ہو کے بولے جدی تے حضور دی خاص نظر رحمت ہے حضرت ابو بکر صدیق فرماندے نے بیٹی عائشہ او دے چہرے نو کیوں نہ ویکھاں جدے بھائی جے حضور نے فرمایا علی دا چہرہ دیکھنا بھی عبادت ہے چہرہ ویکھنا بھی عبادت ہے اللہ کریم اس پاک خاندان دا کرم تینوں دنیا دے وچ شامل فرمائے واخر دعوانا